انه تاکسر اللہ تعالی لا يحب المستكبرين نقو خیل مستكبرين زاندو اگنون کی چسوک زاندتا گودا نیسی چسوک اللہ تعالی ذات خرق میں خوخ نہیں دیر زیاد میں پدیشی دیر زیاد حدیث کے رضی پیغمبر علیہ السلام فرمائی یحشر المتکبرون یوم القیامة کا امثال الزر قیامت پر رضبہ نے کم سڑے کی متکبرو خدای بے دا قبر ندا سے را پاسائی لکا دسور نری میگی شکل کے یعنی باڑی بے سمرہ بھی دسور نری میگی دخل کو شپو کی بدا سے ذل لیگی ندا غی خلوم بنے عذاب دے او چکل ایک کونٹ بری کیوشی اول خبے خدای دقا سے خضلی کی دخل کو خوب باندے چی مزای درکلا تاو زانتا ایرہ سکر دغا متکبر یا سبحان اللہ چی دا خدای تم پا مقابلہ ولاری اس سکر سر دردے راشی تا سی چیخ ہوئی چی پغاق در راشی دا سی چیخ ہوئی دا قلمو در پی راشی دا سی چیخ ہوئی اچلا دا سنہ بولے گی یا سبحان اللہ سدی وجہ رتیلی رضی اللہ تعالی عنہ ما بالو اقوامن ما بالو اقوامن یتکبرون وزا خلق تحیرانن چی دیبان سبع عشتی چدی تکبر کئی چدی تکبر کئی اولهم نطفہ و آخرهم جیفہ تاکلو حدود چی ابتدائی نطفہ دا دا سی سقاو بو چی دا بدن نروزی نو غسل بکے پاو دا سکار نکی بھی چی بدن نروزی نو غسل بکے او دا سی غسل بکے چی او سپگنے بوم تب میرے پوری بیزے صحیح یعنی پا عام او دس کے خلو بیزر اپوزہ بیزر سنت کی خود جنابت غسل کی فرض دی جنابت غسل کی اسے کیا گو بچی راو کلے دیر پنی کیوں کلی اللہ تعالیٰ حضرت علی فرمائی چی دلہ سڑے چی دلہ دمرہ گندہ خون پیدا دے دلہ شرم نور کی دے دان پکو کیوں صحیح اور حضرت علی دلہ تعالیٰ فرمائی اوکے کدہ گئے خیال نہیں وہ آخرہم جیفا تاکلو حدون چی کلے اس تے دستا اوزی نو دا سے مردارہ بسی جوڑا شی چی تے دورہ دلالتا دورہ میں پاہ دوگو اور بانے فرمائی پڑا گی دلی پا بدن بیسرہ گی دلی چین جان پر لگی دلی حضرت علی رضی اللہ تعالیٰ فرمائے تک اخبر ابتدا تا سو چکا انتہا تا سو چکا یا ابو اجدا یا اللہ یہ ہوا دیتا ہے زر نتنگ آیا نتنگ زر ایک شئے نہیں زمان اب ابتدا دادا او انجام دقا دے حضرت علی رضی اللہ تعالیٰ نو یو در کرا کرا با جذباتی کی دوم یو در جذباتی شئے تکبر پا حوالا بانے کم سرائے کے متکبر دے ویدے چھے کہ باترون ترسی زنزان تا لگزان تا لان دے اوگوری چھے دنہ کم شیر آو دی دا سمر عجیب شیر دے چھے دنہ شیر دا دا سے عجیب دے چھے دلش پیو قوڑو کنٹکی چکن سیو قوڑو کنٹکی چکن چھے امیل تر او قوڑو جائر رہا صحیح اشپک گھنٹے بات تو باترون تا لڑو اگر چک لے بیڑا باتن کرے دا دا سے بیڑے ورکن کرے دا چھے حضرت علی دینا طرح فرمائی چی دا سے مخلوق لا تکبر ہو لے پکار دے پکار دے دا حضرت علی دینا خبر تک سرائے سو چکی بیا دا تکبر تا بہت دین کی طرح سی صحیح اور حدیث کے راضی پیغمبر علیہ السلام فرمائی چی اللہ تعالیٰ ہوئی چی الکبریا اور ردائی لوی زما سادر دے لوی زما سا والعظمت او استروال ازاری دا زما تہبن دے پرتوگ دے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے چھے اللہ تعالیٰ وہی مانا دارا چھے بیوال صرف زما جامدا بیوال صرف چا جامدا دا اللہ جامدا فمن نازعنی فیہما سوک چھے زما دا جامع چھے خالص زما حق دے تیردی دیو رائی کاف اللہ سبحانہ وتعالی صحیح نسوک چھے زما جامع اگر پزان بانے دا اچھوڑو کوشش کئی او ما سر اپی جنگ کئی کببتو فی النار زبے اور کے سر چپا اللہ مدی بچ سکتے وَإِذَا قِيلَ لَوَا صادی ہوئے چِتَكَبُّرْ حَذَا دِلَ لَا خوار کرد تس پنگین ویلے پاک ویلے پنگ کتاب اِتَكَبُّرْ حَذَا دِلَ لَا خوار کرد بَزِنِدَانِ لَحْنَتْ گَرِفْتَار کرد چِتَكَبُّرْ شیطانو کسے ہوئے انا ضرور دیتا سجدہو کم پڑے لوئے سڑے ہیں دویتر تو سجدہ کو اللہ صالح بابا ہوئی شکدہ دار زلیل کو قیامت پوری جسو کی نمک شکدہ دے مختون کی ذریعہ تکبر عزازیل را خوار کرد بزندان لعنت گرے مولان روح واقعہ نکل کرے دے اس پنجیر علارہ کی ناس کو نچاپے کرے دے طریقی مطابق ہوا سلام علیکم سلام علیکم سلام علیکم مانا دارا چی پیس بیا پانجیو خدا رے پا خیر ساتا مانا ہے سلام خدا رے پا خیر ساتا ناغور تیز مخرومی زمان دا پارا دعا کارگرہ ندا دعا کار بیٹا جی میں سڑے رحمت نہ امید ہے مارا پارا دعا کارگرہ نہ دا
تو سو کی زان معرفی کا نہ وہ تیز ابلیس ہے اللہ بے شاہ بتا سر ہم کہا تو وہ ڈیر ایکسپرٹس رہے صحیح تو خود خیر نہ امید ہے خود کار تجربے نے جو فائدہ وقت کر پاڑا ظلم پختوں کے غرب المسل شاید استا صبح ہوں گی وہ عقل تک کم کر سکے گی سمجھتا یعنی کہ مطلب سکار کے غم کو بس در عقل مندی رہا صحیح شو نو سر سری ورتا ہوئے جو تی ابلیس ہے شبستا خود لوئی دا شیطانت دیر رہے تجربہ نا مختصر نصیحت خبر ہو کا سرات ہو کا دا نصیحت خبر رات ہو کا اگور تو ہوئے وی دا سے مو آئے چیزو سنگا وی دا سے مو آئے چیزو انی دا سے بخشی لکا چیزو صحیح قیمتی خبر رہا وی دا سے بلکل مو آئے چیزو انی دا حشر دا ماو گورا ما بس یہ خبر رکھا چی آنا زو تی بخو جزو میں ہوئے خدا دا سے شرق رکھو تر وقت خوشی صبح بن مخلی خدای دی بی خود بس شیطان مخد توشا شیطان مخد توشا